تو میں اپنے معزز مہمان آواز خوش الحان فاضل نوجوان حضرت مولانا قاری عبدالقدیر ساکی صاحب نو خطاب واسطے دعوت دیواں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ میں صدق قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو کو سبحان اللہ۔ جنہیں کو بیٹھے ہوئی یہی بول دے رہو تو انشاءاللہ کام چلتا رہے گا، تو تسی بھی چپ کر کے بیٹھ گئے تو پھر اللہ دی صبورت دی ہے۔ میں صدق قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اس دنیا فانی تے جنیاں بھی بڑیاں بڑیاں محفلاں ہون، پروگرام ہون، شادی ہوئے ہیں، پر محفلاں کئی طرح دی ہوندے ہیں، کتے کنجر خانہ ہو رہا ہے محفل دے اندر، کتے کی ہو رہا ہے، کتے کی ہو رہا ہے، لیکن جو سب تو خوبصورت اور اعلیٰ محفل ہے وہ قرآن دی ہے۔ میں صدق قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اتے رحمت رب دی بس دیئے، اتے رحمت رب دی بس دیئے، اتے آلائے دنیا ساری تو میں صدق قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو جنہ قرآن نو سینے لایا ہے، جنہ قرآن نو سینے لایا ہے، انہوں اللہ نے چمکایا ہے۔ اوہ نالے پاڑھدا جا نالے چاڑھدا جا، نالے پاڑھدا جا نالے چاڑھدا جا، تیرا اچا مقام بنایا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ حافظ قرآن نو کہن گے اے حافظ قرآن پڑھدا جا، الحمدللہ تو شروع کر لا، جتھے من الجنت والناس ہوئے گی وہ تیرا مقام ہوئے گا۔ نالے پڑھدا جا نالے چاڑھدا جا، نالے پڑھدا جا نالے چاڑھدا جا، تیرا اچا مقام بنایا ہے۔ میں صدق قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو حافظ قرآن دے ماں باپ نو کی ملے گا؟ ماں باپ نو نوری تاج ملن، ماں باپ نو نوری تاج ملن، میں صدقے تیری سرداری تو میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اللہ تعالیٰ دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، وحدائی، یکتائی، شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق و مالک، لجپال، غوث اعظم، بگڑیاں بنانے والا، ڈبیاں تارنے والا، بے اولادیاں نو اولاد دینے والا، انگنت لا تعداد درود و سلام امام اعظم، رہبر اعظم،
امام کل ختم رسول جگاں دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے سانو دنیا دی بھین تو نکال کے اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ جڑے اجے تک گھراں دے اندر کاروبار دے اندر لگے نے اللہ انہاں نو بھی اپنے گھر آن دی توفیق عطا فرمانا۔ خوش نصیب ہاں کہ اللہ تعالیٰ نے سانو اپنے گھر بلایا ہے۔ ساڑی کوئی پاور نہیں، ساڑی کوئی طاقت نہیں کہ اسی مسجد دے اندر آ جائیں، بلکہ جنوں رب چاہندا ہے انہوں اپنے گھر بلاؤندا ہے۔ ویکھ لو، نظر دوڑا لو، نہیں یقین تے کڈا وڈا پنڈ اجے گھراں دے اندر بیٹھے نے۔ خوش نصیب ہاں کہ اللہ تعالیٰ نے سانو اپنے گھر بلا لیا۔ جیڑی ایت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، حضرات اے دے اندر اللہ تعالیٰ قرآن دا تذکرہ کر رہے ہیں کہ قرآن مومنہ واسطے شفا بھی بن کے آیا ہے اور ہدایت بھی اور رحمت بھی بن کے آیا ہے۔ اس تو قبل میں شکر گزار ہاں بھائی دلدار جنہاں نے آج دی اے محفل سجائی ہے، اور اس بستی والے جتنے بھی نوجوان نے نوجوان قیادت جنہاں نے آج دے پروگرام دا انتظام کیتا ہے۔ اللہ میری دلی دعا ہے اللہ جنہاں نے آج دے اس پروگرام نو سجایا ہے، تیری مسجد دے اندر تیرے گھر دی رونق نو دوبالا کیتا ہے، اللہ جو تیرے گھراں نو آباد کر دینے اللہ تو انہاں دے گھراں نو آباد کر۔ اللہ انہاں سارے بھائیاں دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ اپنی بارگاہ اندر قبول مقبول فرمائے۔ اور میرے بڑے ہی پیارے ویر کاری عبدالواحد صاحب جڑے اس مسجد امام بھی نے خطیب بھی نے، اللہ او دن رات جو محنتاں کوششاں کاوشاں کر رہا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول مقبول فرمائے۔ تو رمضان اور قرآن دا تذکرہ پائی کر رہا ہے سن بھائی عبد المنان۔ قرآن اور رمضان دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے، آپس دے اندر بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑی عقیدت ہے۔ جس طرح اولاد اور ماپیاں دا آپس دے اندر رشتہ ہویا کردا ہے، اس تو بھی دگنا قرآن اور رمضان دا گہرا تعلق ہے۔ جنہاں رمضان دے نال پیار کیتا، جنہاں قرآن دے نال محبت کیتی، ملے گا کی کل قیامت دا دن ہوئے گا۔ قرآن بھی رمضان بھی اللہ تعالیٰ دے سامنے سفارش کرنگے۔ کدوں؟ جدوں سورج سوا نیزے تے آ جائے گا، اے زمین تانبے تی بن جائے گی، ماپے اولاد نو پل جانگے، کوئی کسے دا کام نہیں آئے گا، لیکن کم آئے گا تے رمضان تے قرآن کم آئے گا سفارش کرنگے۔ اللہ اے رمضان کہے گا اے ساری تیاڑی بھکھا رہ کے پیاسا رہ کے تینوں خوش کرن واسطے اندہ دنیا دا لالچ کوئی نہیں، لالچ ایسی کہ اللہ تو راضی ہو جائیں۔ اور قرآن بولے گا اللہ رات دی طریقی دے اندر جدو لوگ ستے ہویا کر دے ایک قیام کریا کردہ میریاں تلاوتاں کریا کردہ۔ اللہ دنیا دا لالچ کوئی نہیں، لالچ اے وے کہ جنت مل جائے۔ حضرات اللہ تعالیٰ رمضان اور قرآن دی گال نو سن کے انہاں دونوں نو جنت دے ٹکٹ عطا کر دینگے۔ سبحان اللہ۔ حضرات جنہاں نے قرآن نو سینے دے نال لایا، قرآن دے نال محبت کیتی، وفا کیتی، حضرات جنہاں لوگاں نو شفا نہیں مل رہی، کئی سال ہو گئے، دکھاں دے اندر زندگی گزار ہے، بیماری دے اندر زندگی گزار ہے، میرا یقین ہے وہ قرآن نو پڑھن، قرآن دی تلاوت کرن، اللہ ساریاں تکلیفاں بیماریاں دور کر دینگے۔ ساڑھے کرام دے اندر بیماری داخل ہو گئی، حضرات کیوں اسی کدے رب دے گھر دے اندر نہیں آئے؟ حضرات ساڑیاں الماریاں قرآنہ دے نال بھریاں، قرآنہ تے کٹا لگ چکے ہیں، کدے اسی کوشش ہی نہیں کیتی کہ قرآن دی تلاوت کر لیں۔ آؤ میں اپنی بات نو اگے لے کر کے جاواں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، مولا کریم نے
تیرے میرے پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ والی بطحا بدر الدجا خیر الورا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت میرے پاک پیغمبر دا نام نامی اسم گرامی آوے پیار دے نال محبت دے نال عقیدت دے نال درود پڑھنا ہے سونیا کیونکہ اللہ تعالیٰ نے فرمایا جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود پڑھے گا انہوں 5 انعامات دیتے جاونگے اوہ توحید پور دے آباسیا غور کرنا کیڑے 5 انعامات دیتے جاونگے فرمایا اس بندے دے 10 گناہ اللہ تعالیٰ معاف کرنگے جڑا میرے نبی دا نام سن کے درود پڑے گا 10 گناہ معاف کر دیتے جانگے دوسرا انعام 10 نیکیاں ان دے خاتے دے اندر لکھ دیتیاں جاونگیاں اور تیسرا انعام ان دے 10 درجات بلند کر دیتے جانگے اور چوتھا انعام حضرات انہوں 10 غلام آزاد کرم دا ثواب ملے گا اور 5واں انعام ان دے تے 10 اللہ دیاں رحمتاں نازل ہون گیاں پتہ چلیا جڑا میرے پیغمبر دا نام سن کے درود پڑے گا انہوں 5 انعامات مل جاونگے پھر ایتے ہی بس نہیں ہے جڑا میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا تیری میری اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ قاریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے دنیا کائنات تو سب تو کنجوس بندہ بخیل بندہ ہووے جو آپ علیہ السلام دا نام سن کے درود نہیں پڑھدا اس کر کے میرے پیغمبر دا نام آوے گج وج کے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا آواز ہم دیئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اے قرآن مومنہ واسطے شفا بن کے آیا اے رحمت بھی بن کے آیا اے ہدایت بھی بن کر کے آیا اے دکھان دا علاج بھی بن کر کے آیا اے بیماریاں دا علاج بھی بن کر کے آیا اے پریشانیاں دا حل بھی بن کر کے آیا اے توحید پوریا ذرا قرآن دے کولوں پوچھئے قرآن ہے کی چیز ہے قرآن دے نال گلاں کریے نا ذرا جی میں تیرے میرے معاشرے دے اندر کوئی بندہ آ جاوے اسی اوب دے نال گلاں کرنے آؤ قرآن دے کولوں سوال کرنے قرآن دے کولوں پوچھنے میں تے قرآن دے کولوں سوال کی تھا میں قرآن دے کولوں پوچھنا اے قرآن تیرا نام کیے قرآن بولیا قرآن مجید اللہ تعالیٰ دا قرآن کہہ رہے آوے میرا نام قرآن مجید ہے میں قرآن دے کولوں اگلا سوال کرنا اے قرآن تیری زبان کیے قرآن بولیا بلسان عربی مبین میری زبان عربی ہے اے قرآن خود کہہ رہے آوے میں قرآن دے کولوں اگلا سوال کرنا اے قرآن تیری حفاظت دا ذمہ کنے اٹھایا تیری حفاظت دی گارنٹی کنے لئیے اللہ دا قرآن کہندا وے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ تعالیٰ دا قرآن کہہ رہے آوے میری حفاظت دی گارنٹی خود کائنات دے مولا نے لئیے خود اللہ نے لئیے اور توحید پر دیا بس یا مثال تیرے سامنے اے قاری عبد المنان صاحب تیری مسجد دے اندر قرآن سنا رہے نے حضرات 15 16 بلکہ 12 سالہ دے بچیاں دے سینے دے اندر اللہ تعالیٰ نے قرآن نو محفوظ کر دیتا وے پتہ چلیا قرآن دی حفاظت دا ذمہ خود کائنات دے مولا نے لیا
آوے میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تیرے اندر کوئی شک تے نہیں ہے قرآن بولیا ذالک الکتاب لا ریب فیہ میرے اندر کوئی شک نہیں ہے حضرات میں تے کیا کرنا وا اس دنیا فانی دیاں جتنیاں کتاباں نے انہاں دے اندر شک ہو سکدا وے تورات دے اندر شک ہو سکدا وے انجیل دے اندر شک ہو سکدا وے حضرات زبور دے اندر شک ہو سکدا وے لیکن قرآن دے اندر شک نہیں ہے کیونکہ قرآن خود کہہ رہا وے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تو محفوظ کتے وے تیرا ٹھکانہ کتے قرآن بولیا فی لوح محفوظ قرآن لوح محفوظ تے محفوظ ہے میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تینوں لے کر کے آن والا کون ہے قرآن بولیا نزل بہ الروح الامین مینوں لے کر کے آن والا جبرائیل اوے توحید پور دے آباسیاں میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے 30 پارے نازل کیتے نے لے کر کے آنے والے حضرت جبرائیل علیہ السلام نے حضرات میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تو کدے تے نازل ہویا وے قرآن بولیا نزل علی محمد اللہ تعالیٰ دا قرآن کہہ رہا وے میں آپ علیہ السلام یعنی کہ محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل ہویا وا میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تینوں لے کر کے آن والا کون ہے قرآن بولیا تنزیل من رب العالمین مینوں لے کر کے آن والا خود اللہ خود کائنات دا مولا وے حضرات میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تو کس مہینے دے اندر آیا قرآن بولیا شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن خود کہہ رہا وے میں رمضان دے مہینے دے اندر نازل ہویا وا حضرات رمضان دے مہینے دے اندر اللہ تعالیٰ نے سارا دا سارا قرآن نازل کیتا میں قرآن دے کولوں اگلا سوال کرنا وا اے قرآن تو کس رات دے اندر نازل ہویا قرآن بولیا انا انزلناہ فی لیلۃ القدر اللہ تعالیٰ دا قرآن کہہ رہا وے میں لیلۃ القدر دی رات دے اندر نازل ہویا اوے نوجوانہ قرآن اپنا تعارف کروا رہا وے قرآن خود دس رہا میں ہے کی چیز ہاں اوے نوجوانہ قرآن نے تینوں سب کچھ دس دیتا اس دنیا فانی تے زندگی گزارن دے وال بھی دسے طریقے بھی دسے نے اس دنیا فانی تے رہ کر کے اس اللہ دی عبادت کرنی ہے تینوں قرآن نے دسیا وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ تعالیٰ نے انسانہ اور جنہ نو پیدا کر دیتا وے اپنی عبادت واسطے پیدا کیتا حضرات نوجوانہ توحید پور دے آباسیاں حضرات اسی چاہنے سانو سکون مل جاوے ساڑی زندگی دے اندر اسی سکون دی زندگی گزار لیں اسی بینکاں دے اندر تکے کھا رہے ہیں اسی فیکٹریاں دے اندر تکے کھا رہے ہیں اسی بڑا بڑا کاروبار کر رہے ہیں اسی چاہنے سانو سکون مل جاوے لیکن اللہ تعالیٰ دا قرآن کہندا وے الا بذکر اللہ تطمئن القلوب اوے توحید پور دے آباسیاں جڑا تو سکون اس دنیا داری چو لب رہے آوے تے سکون اللہ تعالیٰ دے قرآن دے اندر ہے حضرات قرآن شفا بن کے آیا جی میں شروع دے اندر ایت پڑھی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اے شفا بن کر کے آیا وے غور کریں توجہ کریں میرے پیغمبر علیہ السلام دے یار جا رہے نے حضرات چل دیاں ایک بستی دے اندر رات پہ گئی ہے دل دے اندر خیال آیا اس بستی دے اندر رات گزار دیتی جاوے جدو صبح دا سورج نکلے گا اسی اپنا قافلہ رواں دواں کر لواں گے میرے نبی دے یار ایک بستی دے اندر گئے نے اس بستی والیاں کولوں اجازت طلب کیتی
دیئے اوے بستی والے ہو اگر اجازت دے دیو اسی ایک رات اس بستی دے اندر گزارنا چاہنے ہاں لیکن بستی والیاں نے اجازتہ نہ دیتیاں حضرات میرے نبی دے یاران دے دل دے اندر خیال آیا کیوں نہ ہوئے بستی تو باہر ٹھکانہ لا لیا جاوے بستی تو باہر رات گزار لیں جدو صبح ہوئے گی چلے جاوانگے حضرات مرضی کائنات دے مولا دی ہویا کر دیئے رات دی طریقی دے اندر اس بستی والے نمبردارنو کسے موزی چیز نے ڈنگ مار لے آوے انج کو کالے نانگ نے یا سپ نے ڈنگ مار لے آوے اونا دے بڑے بڑے دم کرنے والے آئے نے لیکن شفا نہیں مل دیئے پئی حضرات پھر مرضی کائنات دے مولا دیئے حضرات پھر ایتے ہی بس نہیں ہے انہاں دے دل دے اندر خیال آیا کیوں نہ ہوئے جڑا بستی تو باہر کافلہ آیا وے اونا بستی با اونا دے کافلے دے وچوں پتہ کیتا جاوے کوئی دم کرنے والا ہوئے نوجوان بستی والیاں دا نوجوان گیا وے میرے پیغمبر دے یاراں دے کول گیا جا کر کے کہن لگے ہوئے کافلے والے ہو تو ہڈے چو کوئی بندہ ہے وے جڑا دم کردہ ہوئے ساڑھے وڈیرے نمبردار چودری نو کسے موزی چیز نے ڈنگ مار لے آوے وہ بڑا پریشان تے غم زدہ وے حضرات میرے نبی دے یار کہن لگے اسی دم تے کر لینے ہاں لیکن انج دم نہیں کرانگے کیونکہ تسی سانو بستی دے اندر رات گزارم دی اجازت نہیں دیتی ہے اسی کچھ نہ کچھ لوانگے چل دیاں لکھن والے لکھ دینے 40 بکریاں لکھیاں گئیاں 40 بکریاں تہ پا دیتیاں گئیاں نے میرے نبی دا یار چل دا جا رہے آوے حضرت سید خدری بیان کر دینے آپ علیہ السلام دا یار چل دا گیا اس نمبردار وڈیرے نو دم کیتا اللہ نے شفاواں دے دیتیاں نے 40 بکریاں لے کر کے واپس مڑیا دل دے اندر خیال آیا پتہ نہیں اے بکریاں ساڑھے واسطے حلال نے یا حرام نے حضرات انہاں دے دل دے اندر خیال آیا آمینہ دے در یتیم دے کول چلے جائیں اونا کولو پوچھ لیں میرے نبی دے یار آپ علیہ السلام دے کول آئے نے آ کر کے کیا کائنات دے نبی آؤ انج کر کے ساڑھے نال واقعہ پیش آیا وے اسی بستی دے اندر رات گزارنا چاہنے سا لیکن رات نہیں گزاری گئی ہے اسی اوتوں دے وڈیرے نو دم کیتا اللہ نے شفاواں دے دیتیاں نے ان ساڑھے دل دے اندر ایک پریشانی ہے اے بکریاں ملیاں نے پتہ نہیں ساڑھے واسطے حلال نے یا حرام نے میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابی تو کی پڑھ کے دم کیتا کہن لگیا کائنات دے نبیہ میں اور تے کچھ نہیں پڑھے آوے سورت فاتحہ پڑھ کے دم کیتا رب نے شفاواں دے چھتیاں نے سبحان اللہ تے پتہ کی چلے ہے قرآن شفاوی بن کے آیا ہے میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اگر تو انہوں کوئی پریشانی ہے کہ یہ بکریاں پتہ نہیں حلال نے یا حرام نے پھر انج کرو انہاں بکریاں دے اندر میں محمد دا بھی حصہ رکھ لو پتہ چلیا او بکریاں بھی حلال سن میرے پیغمبر دے صحابہ تے کیڑا قرآن ہے جدے بارے دے اندر میں کیا کرنا کہ تورات انجیل زبور ویے تورات انجیل زبور ویے پر وکرا شان قرآن دے تورات انجیل زبور ویے پر وکرا شان قرآن دے رب چونکہ عظیم محفاظ تندا رب چونکہ عظیم محفاظ تندا رب چونکہ عظیم محفاظ تندا اے فیصلہ رب رحمان دائے تورات انجیل زبور ویے پر بکرا شان قرآن دائے ایک حرف تے نیکی دا مل دی نال عزت بھی بے پناہ مل دی ایک حرف تے نیکیاں کنیاں نے 10 نیکیاں ایک حرف الف ایک حرف ہے تے 10 نیکیاں نے لام میم جدو 3 حروف مل جان گے اللہ 30 نیکیاں دیں گے ہے کہ نہیں پھر کام جدو اسی قرآن دے نال دل لاواں گے
یہ قرآن ساڑھے واسطے ہدایت بھی بنے گا، شفا بھی بنے گا، بیماریاں دا علاج، دکھاں دا علاج۔ ایک حرف تے نیکی دا مل دی، نال عزت بھی بے پناہ مل دی۔ قرآن شفا دا نسخائے، اوہ قرآن شفا دا نسخائے، نالے نسخہ اطمینان دے۔ تورات انجیل زبور بھی پر بکرا شان قرآن دائے۔ ہویا نازل جس رات لوگو، اس رات دی ہے کیا بات لوگو۔ تو سبحان اللہ۔ ہویا نازل جس رات لوگو، اس رات دی ہے کیا بات لوگو۔ ہے ود ہزار مہینے تو، ہے ود ہزار مہینے تو، نالے مہینہ سونا رمضان دے۔ تورات انجیل زبور بھی پر بکرا شان قرآن دائے۔ وہ جڑے سینے اس نو لاگنے، سو رب دی جگ تے چاگنے۔ سبحان اللہ۔ جنہ قرآن دے نال پیار کیتا ہے وہ دنیا تے بھی چھا گئے، کل آخرت نو بھی چھا جان گے۔ جڑے سینے اس نو لاگنے، سو رب دی جگ تے چاگنے۔ ہوئی شان بلند انہاں لوکاں دی، ہوئی شان بلند انہاں لوکاں دی، اچا مرتبہ کاری قرآن دے۔ تورات انجیل زبور بھی پر بکرا شان قرآن دے۔ اوہ 10 روزے تے قرآن دی گل، 10 روزے تے قرآن دی گل۔ او سبحان اللہ۔ پھر کہو روزہ تو نہیں لگیا پیا، یہ سبحان اللہ نہیں نکلدی تسی ایتھے آ جو میں تھلے چلا جانا، ویکھی نکلدی سبحان اللہ۔ اوہ 10 روزے تے قرآن دی گل، اے کرن گے یار سفارشاں کل۔ اوہ 10 روزے تے قرآن دی گل، اے کرن گے یار سفارشاں کل۔ اوہ کر کرم تے مولا بخشے گا، کر کرم تے مولا بخشے گا، اچا رتبہ پڑھن پڑھان دے۔ تورات انجیل زبور بھی پر بکرا شان قرآن دے۔ تورات انجیل زبور بھی آئیاں، لیکن جو مقام، شان، رفعت، بلندی قرآن نو ملی ہے، کسی اور کتاب نو ملی نہیں ملی۔ آؤ میں اپنی بات نو اگے لے کر کے جاما۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ حضرات قرآن تیرے میرے واسطے رحمت بھی ہے، قرآن تیرے میرے واسطے ہدایت بھی بن کے آیا، ہدی للناس، قرآن لوگاں واسطے ہدایت بھی بن کر کے آیا۔ میں تے انج کہواں حضرات جنہاں نے قرآن نو سنیا، بڑے بڑے پتھر دل بھی موم ہو گئے، بڑے بڑے پتھر دل بھی قرآن پڑھ سن کر کے میرے پیغمبر دا کلمہ پڑھیا، اسلام دے اندر داخل ہوئے نے۔ غور کریں، توجہ کریں سونیا۔ حضرات تو فیل دوسی دا نام سنیا ہوئے گا، دوست دے علاقے دا رہنے والا نوجوان ہے۔ حضرات دوست دے علاقے دا حکیم ہے، دوست دے علاقے دا وڈیراوے، اج کلمہ نہیں پڑھیا کافر ہے۔ اے چل دیاں بیت اللہ دی سرزمین تے آیا، بیت اللہ دی سرزمین تے آگے آوے، ویسے ٹرن پھرن واسطے آیا، چکر لگان واسطے آیا۔ حضرات ابو جال دیاں نظرہ پہ گئیاں نے، اے تے توفیل دوست دے علاقے
دا آ گیا وے انہوں جلدی نال انہوں ملیا جاوے انہوں آگاہ کر دیتا جاوے بیت اللہ دی سرزمین تے ایک محمد نامی بندہ رہندا وے جیڑا بھی اون دے متھے لگ جاندا او اون دا ہی ہو کر کے رہ جاندا وے تے توفیل دوسی نو آ کر کے ابو جال کہندا اے توفیل دوسی گل سن لا تیرا بڑا نام ہے دوست علاقے دے اندر اسی تیرے نال ایک گل کرنا چاہنے ہاں تو بیت اللہ دے اندر آتے گیا وے جویں تیرا دل کردا تو کر لا پر ایک گل ذہن دے اندر رکھ لا بیت اللہ دی سرزمین تے ایک محمد نامی بندہ وے اوندیاں گلاں نو نہ سن لیویں اوندے متھے نہ لگ جاویں جیڑا بھی اوندیاں گلاں سندا اوندا ہی ہو کر کے رہ جاندا وے انہاں مکے دیاں کافراں نے بڑیاں کوششاں کیتیاں بلکہ انہاں دیاں کوششاں ناکام ہو گئیاں نے مرضی کائنات دے مولا دی ہویا کر دیے اللہ جنوں ہدایت دے دیون حضرات انہاں توفیل دوستی دے کن دے اندر روئی بھی پا دیتی ہے کتے محمد دی آواز نہ پہ جاوے اوے نوجوان نہ توحید پر دے آباسیا قرآن نے تے بڑیاں دے پتھر دل بھی نرم کر دیتے نے حضرات توفیل دوستی بیت اللہ دے اردا گرد چکر لا رہے آوے آخر بیت اللہ دے اندر میرے نبی قرآن دیاں تلاوتاں پیا کر دینے ایک قرآن دیاں تلاوتاں توفیل دوستی دے کناں دے اندر پہ گئی ہے حضرات توفیل دوستی خود کہندا وے جویں قرآن میرے کناں دے اندر پہ آوے اومے ایمان میرے سینے دے اندر اتردا گیا وے میرے نبی نے قرآن دی تلاوت ختم کیتی ہے آپ علیہ السلام گھر دے اندر چلے گئے نے توفیل دوستی واپس گیا رہ نہ گیا حضرات عطا کے کافراں نے بڑا ٹل ماریا کتے محمد دا کلمہ نہ پڑھ لوے حضرات توفیل دوسی میرے پیغمبر دا جا کر کے دروازہ کھٹکھٹایا من دکل باز حد من دکل باب بوے تے آن والا کون ہے توفیل دوسی تے نظرہ پہ گئیاں نے میرے نبی کہندے نے آنے والے میں تینوں پہلے تے کدے نہیں ویکھیا تو کون ہے تے کتھوں آیا وے اے توفیل دوسی کہندا ہے سونیا میں دوست دے علاقے چوں آیا واں میں تہاڈا قرآن سنیا وے جویں قرآن سنیا میرے دل دے اندر ایمان اتر گیا وے سونیا کلمہ پڑھاؤ تے مرید بنا لو سبحان اللہ تے کی پتہ چلے ہے قرآن ہدایت بھی بن کے آیا بڑے بڑے آئے حضرات دشمنہ بھی قرآن سنیا کہ میرے نبی دے دیوانے بن گئے میں پھر کیا کرنا اوے سنگ دل بیج کولا جاندے مکھ تک لیندے دل دے باندے اوے سنگ دل بیجے کولا جاندے مکھ تک لیندے دل دے باندے اوے کافر بھی راتی لک لک کے اوے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا صلی اللہ علیہ وسلم آ سنن قرآن محمد دا او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا کافراں نے بڑا ٹل ماریا کتے محمد دے ہلڑے نہ چڑھ جاوے اگر انہیں محمد دیاں گلاں سن لیاں انہیں اوندا ہو جانا تے گل ہوئی ہے بیت اللہ دے اندر میرے نبی قرآن پڑھ رہے ہیں قرآن دی تلاوت توفیل دوسی دے کناں چ پئی توفیل دوسی خود کہندا ہے جویں قرآن میرے کناں چ پیا اوویں ایمان اتردا گیا اوے سنگ دل بیجے کولا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا او سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ہر ظلم گوارا جگ دا محبوب دا در نہیں چھڈ سکدا سبحان اللہ حضرت بلال تھلے گرم بالدے کوئلے نے اتے حضرت بلال نے اتے پاری پتھر نہ سجے ہویا جا رہا نہ کھبے ہویا جا رہا حضرت بلال کی کہندے نے ہر ظلم گوارا جگ دا
محبوب دا در نہیں چھڈ سکدا تن جھلس گیا لیکن وہ تن جھلس گیا لیکن وہ نعرہ لاوے سر عام محمد دا وہ سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا وہ محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وہ محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا ارے بارک تن دیاں لیرانو ارے بارک تن دیاں لیرانو وہ کیتا خوب احترام محمد دا وہ سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا میں دعا دینی ہے تسی کہنا ہے آمین اے حسرت پوری کر مولا بلا لے اپنے گھر مولا کہو آمین اے حسرت پوری کر مولا بلا لے اپنے گھر مولا جاوے کے ساکیو منظر جاوے کے ساکیو منظر اور جتے ہیں آرام محمد دا وہ سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا حضرات قرآن دی شان مقام دے کیا کہنے حضرات بڑے بڑے پتھر دل بھی قرآن سن کے میرے نبی دے دیوانے بن گئے میرے نبی دے پروانے بن گئے حضرات فرمایا تواڈے وچوں بہترین بندہ اسی تے کہنے ہیں نا بہترین بندہ او ہے جن دے کول کوٹھی ہے کار ہے بلڈنگاں نے حدیث کی کہندی ہے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے چوں بہترین بندہ او ہے جو قرآن پڑھدا ہے پھر اگے پڑھاندا ہے پہلے پڑھن والیاں دا ذکر ہویا ہے پھر پڑھان والیاں دا ذکر ہویا ہے آج اسی کہنے ہیں قاری صاحب قرآن پڑھنا نہیں ہوندا وہ کملیا پڑھنا نہیں ہوندا سننا تے آندا ہے نا اللہ نے سنن واسطے کان تے دتے نے نا کدے قاری صاحب کول بیٹھ کے قرآن سن لیا ہی کر اللہ تینوں انہاں جنہ ثواب عطا کر دے کہ قرآن دا مقام ہے حضرات جنہ پھر قرآن نو سینے دے نال لایا کلیجے دے نال لایا میں تے انج کیا کرنا حضرات جنہ قرآن دے نال وفاواں کیتیاں قرآن دے نال محبت کیتی قرآن دے نال عقیدت کیتی قرآن دے نال وفا کیتی انہاں دی زندگی بھی بہتر بن گئی انہاں دی دنیا بھی بہتر آخرت بھی بہتر حضرات میرے نبی علیہ السلام دے یاراں نے قرآن سنیا حضرت صدیق نے قرآن نال پیار کیتا حضرت عمر نے قرآن نال پیار کیتا حضرت عثمان نے قرآن نال پیار کیتا حضرت علی نے قرآن نال پیار کیتا پھر ملیا کی ہے حضرت صدیق نے قرآن نال پیار کیتا حضرات ابو بکر صدیق بن گئے حضرت عمر نے قرآن دے نال پیار کیتا فاروق اعظم بن گئے حضرت عثمان نے قرآن دے نال پیار کیتا ذوالنورین بن گئے حضرت علی نے قرآن دے نال پیار کیتا حیدر قرار بن گئے حضرات پھر ملیا کی کائنات دا مولا کہندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ حضرات اللہ تعالیٰ خود کہہ رہے ہیں اے میرے تے راضی میں انہاں تے راضی میرے پیغمبر نے فرمایا اگر کسی نے میری جماعت ویکھنی ہے میرے یاراں نو ویکھ لو میری جماعت ہے حضرات جنہ قرآن دے نال وفا کیتی قرآن دے نال پیار کیتا آؤ قرآن دے اندر ایک آیت ہے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر حضرات ماہ رمضان دے اندر جو اے عشرہ شروع ہو گیا اج دی رات ہوئے حضرات 23 رات ہوئے 5ویں ہوئے بلکہ انہاں 10 راتاں دے اندر او رات ہے جڑا بندہ اس رات نو پا لیندا ہے
انہوں 1000 مہینے دی عبادت دا ثواب ملدا ہے۔ سبحان اللہ۔ وہ کیڑی رات ہے بلا لیلۃ القدر؟ آؤ قرآن سنو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مولا کریم نے تیرے میرے پیغمبر امام الانبیاء دے سینہ پاک تے قرآن نازل کیتا 3 سپارہ آواز دیئے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ۔ حضرات اللہ تعالیٰ نے ایک رات انج دی بنا دیتی ہے، جڑا بندہ اس رات نو پا لے گا حضرات انہوں 1000 مہینے دی عبادت دا ثواب مل جاوے گا۔ غور کریں، توجہ کریں سونیا، ایک مرتبہ تیرے میرے پیغمبر علیہ السلام اپنے یاراں دے اندر تشریف فرمانے، اپنے بلیاں دے اندر تشریف فرمانے، اپنے صحابہ دے اندر تشریف فرمانے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دے اندر 4 بندے انج دے گزرے نے، 4 لوگ 4 انسان انج دے گزرے نے حضرات، جنہاں نو اللہ تعالیٰ نے 80 سال دی عمر دیتی ہے۔ 80 سال دی عمر تک اونا اک چمکن دے برابر بھی اللہ تعالیٰ دی نافرمانی نہیں کیتی ہے۔ فرمایا اونا چو ایک حضرت ایوب علیہ السلام نے، ایک حضرت ذکریہ علیہ السلام نے، ایک جناب حزیل علیہ السلام نے، ایک حضرت یوش بن نون علیہ السلام نے، 4 بندے اللہ تعالیٰ نے 80 سال تو بھی زیادہ 80 سال تک اینا اک چمکن دے برابر بھی اللہ تعالیٰ دی نافرمانی نہیں کیتی ہے۔ جدو میرے نبی علیہ السلام دی اس گل نو سنے آوے، میرے پیغمبر دے یار بڑے غم زدہ ہوئے نے، بڑے پریشان ہوئے، کہنے لگے نے کائنات دیا نبیاں اونا دیاں تے عمرہ بڑیاں لمبیاں سن، اونا دیاں تے عمرہ بڑیاں کسے دی 100 سال عمرے، کسے دی 200 سال، کسے دی 400 سال عمرے۔ کائنات دیا نبیاں اسی اونا دے مقام نو نہیں پہنچ سکدے، اسی اونا دے مرتبے نو نہیں پہنچ سکدے۔ اللہ تعالیٰ نو ایک گل گوارا نہیں ہوئی ہے، میرے پیغمبر دے یار کدے بھی پریشان نہیں ہو سکدے۔ اللہ نے میرے نبی دیاں یارانو کدے بھی پریشان تے غم زدہ نہیں کیتا۔ اللہ تعالیٰ نے جبرائیل علیہ السلام نو بھیجیا، اے جبرائیل چلا جا میرے نبی دے کول خوشخبری لے کر کے چلا جا۔ فرمایا سونے اللہ کی خوشخبری لے کر کے جانی ہے؟ اللہ تعالیٰ فرماندے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ۔ فرمایا او 80 سال تک اونا دیاں بڑیاں عمرہ سن، اونا بڑی عبادت کیتی ہے، پر میں اپنے نبی دی امت دے اندر ایک رات انج دی بنائی ہے جڑا بندہ اس رات نو پا لوے گا او اونا دی 80 سال دی عمر نالوں بھی زیادہ بہتر ہوئے گی۔ سبحان اللہ۔ بنی اسرائیل دے جڑے لوگ سن حضرات 80 سال تک اک چمکن دے برابر بھی اللہ دی نافرمانی نہیں سی کیتی۔ میرے نبی دے یار بڑے پریشان تے غم زدہ ہوئے۔ فرمایا اللہ تعالیٰ نے فرمایا پریشان نہیں ہونا، تسی او ایک رات نو لب لو، ایک رات نو تلاش کر لو، عبادت کرو، ذکر ذکار کرو، نفل و نوافل ادا کر لو، میں اونا 80 سال نالوں بھی زیادہ عبادت دا ثواب دے دواں گا۔ سبحان اللہ۔ حضرات آخری عشرہ جا رہے ہیں، آج اعتکاف بھی بیٹھ جانے نے۔ حضرات اعتکاف بیٹھن دے بھی کوئی نہ کوئی حضرات کوئی کم ہویا کر دینے۔ اعتکاف بیٹھنا میرے پیغمبر دی سنت ہے۔ کئی لوگ نا اعتکاف بیٹھ جاندے نے، بہندے بلا کیوں نے، چلو کوئی 10 دن کماں کراں تو جان چھوٹ جائے دی ہے، ایویں ہوندا کہ نہیں ہوندا؟ اکثر ایویں ہوندا، سانوں تو پھر پتہ جو ہے۔ کئی بیٹھ جاندے نے چلو کماں کراں تو جان نہیں چھٹنی، چلو 10 دن اعتکاف پڑھو، عبادت کرو تو جان کماں تو چھوٹ جائے دی۔ نہیں حضرات، اے دنیا دا لالچ نہ ہوئے، اعتکاف بیٹھنا رب دی رضا واسطے۔ جڑا بندہ اعتکاف بیٹھدا ہے نا، میں آج ہی حدیث پڑھ رہا سا، انہوں کی ملدا ہے؟ انہوں اللہ دا کرم ملدا ہے، یعنی کہ وہ اللہ دے بڑے قریب ہو جاندا ہے۔ جویں اسی سجدے دے اندر جائیے نا تے اللہ دے بڑے قریب ہونے ہاں۔ جڑا بندہ 10 دن اعتکاف کردا ہے وہ ساری کائنات نالوں زیادہ قریب اللہ دے ہوندا ہے۔ 10 دن اعتکاف کرنے والا، اسی اعتکاف نو معمولی نہ سمجھیں، اے نہیں کہ اعتکاف بیٹھ گئے ہاں دن بھی سونا ہے رات بھی سونا ہے، نہیں، اس اللہ دی عبادت کرنی ہے، ذکر اذکار کرنے نے، نفل و نوافل ادا کرنے نے،
جدو تو اپنے اس رب نو راضی کرنے واسطے یہ سب کچھ کریں گا حضرات تو دعا کریں گا اللہ مینوں اے چیز دی ضرورت ہے مینوں اس چیز دی پریشانی ہے جدو تو دعاواں گڑ گڑا کے رو رو کے رات دی طریقی دے اندر کریں گا جے رب نے ایک واری بھی کہتا میرے بندیا تینوں بڑے دن ہو گئے نے گڑ گڑانا ہے پیا جا جو تو منگے ہے میں اللہ نے عطا کر دیتا ہے ایک واری بھی رب نے کہہ دیتا تے بیڑا پار ہو جانا ہے اللہ اکبر آؤ غور کرو میرے نبی علیہ السلام دے یار حضرت جبرائیل علیہ السلام اللہ تعالیٰ فرماندے نے اے جبرائیل اپنے فرشتیاں دی جماعت لے کر کے زمین تے چلا جا حضرت جبرائیل علیہ السلام فرشتیاں دی جماعت لے کر کے زمین تے اتر جاندے نے حدیث دے اندر آندا ایک حدیث دے اندر آندا حضرت جبرائیل دے 100 پر ایک روایت دے اندر آندا 600 پر حضرت جبرائیل کھول لیندے نے مشرق وال بھی جا رہا ہے مغرب وال بھی جا رہا ہے حضرات سبز رنگ دا جھنڈا بیت اللہ دے اندر بھی لگا دیتا گیا بیت المقدس دے اندر بھی حضرت جبرائیل فرشتیاں نو آرڈر کر دینے دوڑو جتے کوئی ذکر ذکار کر رہا ہے محفلان دے اندر جاؤ محفلان دے اندر جاندے نے جا کے انہوں نے سلام کر دیں مصافہ کر دینے پھر ایتے ہی بس نہیں حضرت جبرائیل علیہ السلام اور انہوں دی جماعت رات نو ویندے نے کہ کیڑے بندے ذکر کر رہے ہیں اور نال ویندے نے کہ کیڑا بندہ ہے دعاواں کر رہا ہے دعاواں کرنے اللہ بڑے سال ہو گئے بیماری دی اندر شفا دے دے اللہ رزق دے دے اگر اللہ دکھاں دا علاج تیرے کو رہے دکھاں دے اندر زندگی گزار رہے ہیں اللہ ساڑے دکھ دور کر دے پھر ملدا پلا کی ہے جڑا بندہ لیلۃ القدر نو لبدا ہے تے ذکر ذکار کردا ہے دعاواں کردا ہے جبرائیل تے باقی جڑے جماعت فرشتیاں دی او اس دعا دے مگر کی کہندے نے آمین کی کہندے نے آمین اوہ توحید پوریا جس دعا دے وچ جس دعا دے اندر اللہ دے فرشتے شامل ہو جان اور فرشتے خود آمین کہن رب او دعا رد کر سکدا نہیں کر سکدا او یارو اے مہینہ بڑی تیزی دے نال ساڑھے کلوں گزر چکے ہے گزر رہا ہے 10 دن باقی رہ گئے موت دا پتہ کوئی نہیں اگلا مہینہ اگلا رمضان ساڑی قسمت دے اندر ہے یا کوئی نہیں نظر دلاؤ اس پنڈ دے اندر اس ماہ رمضان دا انتظار کر دے اس دنیا فانی نو چھڑ کے چلے گئے اگلے سال پتہ نہیں میں بھی ہونا ہے یا کوئی نہیں تسی بھی ہونا ہے یا کوئی نہیں یہ 10 دن جڑے رہ گئے ہیں ان دے اندر کثرت دے نال عبادت کرو فرمایا او بندہ اللہ دی کدے بھی رحمت حاصل نہیں کر سکدا جن دی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ آیا وہ بندہ اپنے گناہاں دی معافی نہیں مانگ سکیا وہ کدے بھی اللہ دی رحمت نہیں جے پا سکدا اللہ اکبر گناہگاراں انساناں غلطیاں کر بینے ہاں ایتھے جبرائیل دی لڑی وچوں کوئی نہیں چاہے کوئی محدث ہے مفتی ہے قاری ہے علماء ہے غلطی کرنے والا ہے کوئی کہے میں جبرائیل دی لڑی چوں میں غلطی نہیں کردا پھر وہ بے شک گناہاں تو معافی نہ منگے ہر انسان نو چاہیے اے 10 روزے رہ گئے حضرات انہاں 10 دنوں دے اندر اپنے مالکی حقیقی دے اگڑ گڑ گڑا کے دعاواں کریں اللہ ساڑی ہر دل دی خواہش پوری کرے اللہ اکبر ایک کیڑا ماہ رمضان دا مہینہ ہے غور کرے آجے توجہ کرے آجے اتے برکتاں والا مہینہ جے اتے رحمتاں والا خزینہ جے کہو سبحان اللہ اتے برکتاں والا مہینہ جے اتے رحمتاں والا خزینہ جے راتاں آیاں نے رب نو مناون دیاں سبحان اللہ اوہ راتاں آیاں نے رب نو منان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں بابا رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں دل مومنہ دے دل مومنہ دے پر نور ہوئے دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں
نبیاں دے مسرور ہوئے سن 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 کے ایتاں قرآن دیاں وابا رونقاں ماہ رمضان دیاں لگا جاندا اے رب دا پرونا جی اوے لگا جاندا اے رب دا پرونا جی اس قسمت نال پھر آنا جی کی زندگیاں انسان دیاں بابا رونقاں ماہ رمضان دیاں انہیں پھر قسمتاں دے نال آنا ہے پھر قسمت دی بات مقدران دے سودے پھر ساڑی زندگی چ کھرے آئے کہ نہ آئے موت ایک اٹل حقیقت ہے پتہ نہیں کدو آ جانی ہے وہ توحید پور دے عباسیہ جڑے چند دن چند راتاں تیرے کو رہ گئیاں نے انہاں دے اندر اپنے اس کائنات دے مولا نو راضی کر لے اگر تیرے تے اللہ راضی ہو گیا تیری دنیا بھی بہتر بن جائے گی تیری آخرت بھی بہتر بن جائے گی وہ میرے بھائیوں دوستوں بزرگوں میریوں ماں اور بہنوں حضرات اعتکاف سنت دے مطابق ہے جس طرح میرے نبی نے اعتکاف کیتا اس طرح اعتکاف کرنا ہے حضرات اعتکاف بیٹھ کر کے دنیا داری نو بھلا دینا ہے یہ تو تک حدیث دے الفاظ نے کوئی اعتکاف کرن والا بندہ کسی دی بیمار پرسی نہیں کر سکتا اعتکاف کرن والا بندہ نماز جنازہ دے نال شرکت نہیں کر سکتا پھر پتہ کی چلے ہے کہ دنیا داری نو بالکل چھڑ دینا ہے جو بندہ کسی دی بیمار پرسی کرنے جائے گا ذری گل باہر نکلے گا دنیا داری دے اندر مبتلا ہو جائے گا جو بندہ دنیا داری دے اندر یعنی کہ نماز جنازہ پڑھنے واسطے نکلے گا دنیا داری دے اندر مبتلا ہو جائے گا میرے نبی نے فرمایا ہے کہ دنیا داری نو چھڑ کے ایک اللہ دے نال کال ملا لینی ہے 10 دن اس رب نو منانا ہے گڑ گڑا کے منانا ہے رو رو کے منانا ہے وہ توحید پوریا تینوں کی پتہ ہے اے دین تیرے میرے کل کیویں آیا میرے نبی علیہ السلام تیرے تے میرے واسطے رابطی طریقی دے اندر گڑ گڑا کے رویا کر دے تیری میری اماں جان عائشہ صدیقہ بیان کر دیاں نے جدو آپ علیہ السلام تیرے میرے واسطے امت واسطے رو رو کے گڑ گڑا کے دعاواں کر دے آپ دے سینے چو اس طرح آواز آؤندی جس طرح ہنڈیا ابل رہی ہے میرے نبی علیہ السلام امت واسطے روندے میرے نبی دا گناہ کی سی میرے نبی دا تے گناہ کوئی نہیں سی پھر بھی تیرے میرے واسطے اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے آج تیرے میرے کل دین پہنچی ہے پیغمبر دی حدیث پہنچی ہے نبی دی سنت پہنچی ہے نبی دا قرآن پہنچیا ہے لیکن اسی قرآن تو دور احادیث تو دور سنت تو دور ہاں پھر پریشانیاں ساڑھے گھر دے اندر ڈیرا لا کے بیٹھ گئے حضرات دکھ ساڑھے گھر دے اندر ڈیرا لا کے بیٹھ گئے پریشانیاں جان نہیں چھڑ دیاں وہ توحید پوریا جدو تو قرآن دے نال وفاواں کریں گا اللہ تیرے نال وفاواں کرن گیاں اللہ کو دعا ہے اللہ جو میں سنایا ہے جو بھائیاں نے سنے ہیں اللہ میرے سمیت سبنا نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے بڑے غور سے سن رہا تھا یہ مجمع ہماری گفتگو ارے ہم ہی رک گئے بیان کرتے کرتے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو دعا کر چلے جی بہرحال مینوں نہیں پتا ایک ضروری اعلان ہونی مینوں پتا چلیا ہے اے رکا پڑھیا ہے تاں کہ جڑی میری مسجد نا مسجد خالد بن ولید دے اندر آج تراویح تو بعد پروگرام ہے پتہ مینوں ہن لگ رہا ہے خیر حضرت مولانا قاری سعید الرحمان یزدانی صاحب اور مولانا امین حیدری صاحب نماز تراویح تو بعد آ رہے ہیں دوست احباب ضرور پہنچیا جے علماء دا بیان سنیا جے دعا کرو جتنے مسلمان فوت ہو گئے جتنے بیمار نے جتنے پریشان نے جنہاں کل اولاد نہیں سارے واسطے دعا کرو یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اشف مرضنا ومرضى المسلمين اللهم اشف مرضنا ومرضى المسلمين أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اے اللہ جنہیں بھی بیمار نے اللہ شفا عطا فرما اللہ مسلمان کلمہ پڑھنے والے مسلمان مرد عورتاں چھوٹے بڑے نوجوان بڑے بیمار نے اللہ شفاواں عطا فرما اللہ تیرے تو وڈا طبیب کوئی نہیں اللہ تیرے تو وڈا حکیم کوئی نہیں اللہ تیرے تو وڈا ڈاکٹر کوئی نہیں ہو اللہ بیمارانو شفا عطا فرما اللہ شفا خانے تیرے کول نے اللہ انسان تے کوشش کرنے والا ہے اللہ بیمارانو شفا عطا فرما اللہ اس توحید پورے بستی دے اندر کسے دا باپ بیمارے کسے دی ماں بیمارے کسے دا بھائی بیمارے کسے دی بہن بیمارے اللہ کسے دی بیٹی کسے دا بیٹا بیمارے اللہ مکمل شفا عطا فرما اللہ جتنے فوت ہو گئے سبنا دیاں قبرانو جنت دا باغ بنا اے اللہ کلمہ پڑھنے والے مسلمان مرد عورتاں چھوٹے بڑے نوجوان بوڑھے اللہ تیرے کل آ چکے نے اللہ اونا دیاں قبرانو نور دے نال منور فرما اللہ اس بستی دے وچوں اللہ کسے دا باپ تیرے کل آ گئے اللہ کسے دی ماں کسے دا بھائی کسے دی بہن بیٹا بیٹی تیرے کل آ چکے اللہ اونا دی قبرانو نور دے نال منور فرما اللہ اس بستی دے وچوں جتنے بھی اللہ مسلمان تیرے کل آ چکے اللہ اونا دی قبرانو جنت دیاں باغاں وچوں باغ بنا اللہ نام یاد نہیں اللہ تو جاننا ہے اللہ جتنے بھی تیرے کل مسلمان آ چکے اللہ اونا دی قبرانو نور دے نال منور فرما اللہ میرے والد گرامی تیرے کل آ چکے اللہ والد صاحب دی قبرانو نور دے نال منور فرما اللہ انسان سن غلطیاں کر بیٹھے گناہ کر بیٹھے اللہ تو تے معاف کرنے والا اللہ جتنے بھی کلمہ پڑھنے والے تیرے کل آ چکے معاف کر کے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ جی میں او تیرے کل آ چکے نے اللہ کالنو ساڑی بھی باری اللہ سانو موت دی تیاری کرنے والا بنا اللہ سانو آخرت دی تیاری کرنے والا بنا اللہ دنیا دے امتحانہ دیاں تیاریاں کر رہے اللہ آخرت دی تیاری کوئی نہیں اللہ سانو آخرت دی تیاری کرنے والا بنا اللہ ساڑھے کبیرہ صغیرہ
چھوٹے بڑے گناہ معاف فرما اللہ چٹیاں داڑیاں والے نوجوان اللہ بچے بھی کرام دے اندر بیبیاں بھی ہاتھ اٹھا کے دعاواں کر رہے اللہ ساڈے کبیرہ صغیرہ چھوٹے بڑے گناہ معاف فرما اللہ تو تے غفور الرحیم ہے اللہ تو تے معاف کرنے والا ہے اگر تو نے ہمارا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ ساڑھے ہاتھ اٹھائے خالی نہ موڑی اللہ جو اسی مانگ لے عطا فرما جو نہیں مانگ سکے بن منگیاں عطا فرما اللہ ساڑھے رمضان دے روزے اللہ اپنی بارگاہ اندر قبول مقبول فرما اللہ ساڑھیاں سحریاں ساڑھیاں افطاریاں اللہ اپنی بارگاہ اندر قبول مقبول فرما اللہ ساڑھا رات دا روزہ رکھیا اللہ ساڑھا دن دا روزہ رکھیا رات دا قیام کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول مقبول فرما اللہ دنیا دا لالچ کوئی نہیں اللہ تیری رضا واسطے دن بھکھے رہندے دن پیاسے رہندے اللہ تو راضی ہو جائے اللہ تو ساڑھے تے راضی ہو جائے اللہ جنہ بھائیاں نے اج دے پروگرام دا انتظام کیتا اللہ اونا بھائیاں دے کاروبار دے اندر ترقی عطا فرما اللہ اونا بھائیاں دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ اپنی بارگاہ اندر قبول و مقبول فرما اللہ جنہ بھائیاں نوجواناں نے اللہ اج دی افطاری اج دے پروگرام دا انتظام کیتا ہے اللہ اونا بھائیاں دے تمام کبیرہ صغیرہ چھوٹے بڑے گناہ معاف فرما اللہ اونا بھائیاں دیاں پریشانیاں دور فرما اللہ اونا بھائیاں دے دکھ دور فرما اللہ اونا بھائیاں دے دل دیاں چنگیاں نیک جا تمنا پوریاں فرما اللہ جنہ کل اولاد نہیں اللہ افطاری دا ٹائم ہے تو کہنا ہے افطاری ٹائم دو دعا کیتی جاوے اللہ تو رد نہیں ہو کردہ اللہ جنہ کل اولاد نہیں نیک تے سالے اولاد عطا فرما اللہ کئی سال ہو گئے شادی نو اللہ اولاد کوئی نہیں اللہ نیک تے سالے اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹیاں ہی بیٹیاں بیٹا کوئی نہیں اللہ نیک تے سالے بیٹا عطا فرما اللہ جنہ کل بیٹے ہی بیٹے بیٹی جیسی رحمت کوئی نہیں اللہ نیک تے سالے بیٹی عطا فرما اللہ مکروزان دے قرضے آسان فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما اللہ جڑے بھائی کاروبار دی وجہ تو پریشان ہے اللہ اچھا کاروبار نصیب فرما اللہ پوری دنیا دے اندر جتے بھی کلمہ پڑھنے والے نے حفاظتاں فرما اللہ انڈیا دے مسلمانہ دیاں حفاظتاں فرما افغانستان برما اللہ جتے بھی پوری دنیا دے اندر کلمہ پڑھنے والے نے حفاظتاں فرما اے اللہ علماء دیاں محنتاں اللہ دن رات محنتاں کوششاں اللہ تو اپنی بارگاہ اندر قبول مقبول فرما اللہ بھائی عبدالحمید دارو توحید والے اللہ انہاں دا رات دا سفر کرنا علماء دے نال پیار محبت اللہ دین واسطے محنتاں کوششاں اللہ تو اپنی بارگاہ اندر قبول مقبول فرما اللہ تیرا دین پھیلاندے نے اللہ انہاں دیاں محنتاں کوششاں اللہ اپنی بارگاہ اندر قبول مقبول فرما اللہ ساڑھے ہاتھ اٹھائے خالی نہ موڑی اللہ ساڑھیاں دعاواں اپنی بارگاہ اندر قبول مقبول فرما ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین